مومنہ دی سب تو پہلی ماں پوچھیں تے خدیجہ دا نام مومنہ دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام پوچھے تے خدیجہ دا نام خدیجہ کوئی عام تے نہیں خدیجہ کوئی عام تے نہیں نبوت دی پہلی رازدان پوچھے تے خدیجہ دا نام مومنہ دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام تب جدوں بھی آئی آپ تے تب جدوں بھی آئی آپ تے فاطمہ دی ماں نے کیتی چھان پوچھے تے خدیجہ دا نام مومنہ دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام دو تیرے حسین تے حسن دو تیرے حسین تے حسن داماد مومنہ دی جان سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ داماد مومنہ دی جان پوچھے تے خدیجہ دا نام مومنہ دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام اللہ اکبر اللہ فرماتے ہیں الرجال قوامون علی النساء فبما فضل اللہ بعضهم علی بعض اللہ رب العالمین فرماتے ہیں اللہ تعالیٰ نے مردان عورتاں تے حاکم بنا دیتا ہے لہذا میری بہنہ اپنے خامن دی اطاعت کرنی ہے تے خامن دی عزت بھی کرنی ہے خامن دی توقید دا خیال بھی رکھنا ہے خامن دا احترام بھی تیرے دل چونا چاہیے ہے اللہ اکبر تیسرا کہ تیرے خامن دا تیرے تیوے کہ خامن دی خدمت بھی کرنی ہے خامن دے جناب معاملات دا خیال بھی رکھنا ہے اے دے کپڑیاں دا اے دے کھانے دا اے دے آرام دا خیال بھی کرنا ہے میری بہنہ اللہ اکبر ذات محترم میں نو پتا ہے اللہ اکبر بچیاں دے اندر عورت بہت مصروف ہو جاندی ہے گھر دے بڑے کام ہوندے نے مگر اے دے نال میری بہنہ اپنے خامن دی خدمت دا خصوصی خیال کرنا ہے اپنے خامن نو بے آرام نہیں کرنا اے دا خصوصی احترام خیال کرنا ہے اے دی خدمت دا تے ایتھے تک حکم ہے ایتھے تک کہ اے دے پچھن تو بغیر نفلی روزہ رکھن دی بھی تینوں اجازت نہیں اے دی اجازت دے بغیر نفلی نماز پڑھن دی بھی تینوں اجازت نہیں اگر جے توں جناب توں کہے میں ڈرامہ ویکھ رہی ہوں میرے کو ٹائم نہیں میں فلم ویکھ رہی ہوں میرے کو ٹائم نہیں لو جی میرے تے جناب مہمان آئے نے میرے کو ٹائم نہیں